اور ایسا ایویں نہیں ہر پاسوں ناتے توڑ کے مصطفیٰ علیہ السلام نہ ناتا جوڑیا پانی پیے پون کے تے مرشد پڑھیے چون کے ایک آمد نام دی گالے پہ راضی ہونے سن سن کے ایک آمد نام دی گالے پہ راضی ہونے سن سن کے کہندے پانی پیو پون کے نال مرشد پڑھیو چون چون کے کہندے پانی پیو پون کے نال مرشد پڑھیو چون چون کے اساں چون کے جے مرشد پڑھیا اساں چون کے جے مرشد پڑھیا جیدہ سب نالوں اچھا ستارہ ہے اساں چون کے جے مرشد پڑھیا جیدہ سب نالوں اچھا ستارہ ہے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے جیڑا لڑ اس دے لگ جاوے جیڑا لڑ اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ ہے اللہ یہ صرف کالیاں دے نبی نے فرمایا نا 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 اللہ تیرے مصطفیٰ صرف گورے واسطے نبی بن کے آئے فرمایا نا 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 اللہ کتھوں تک تیرے مصطفیٰ دا دائرہ اختیار اور دائرہ نبوت فرمایا موٹی دی گالے وے کہ قیامت دیاں دیواراں تک جتھوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک محمد دی مصطفیٰ ہوئے جتھوں تک خدا دی خدائی ہوئے گی اتھوں تک محمد دی مصطفیٰ ہوئے گی صلی اللہ علیہ وسلم اب میں بلا تاخیر اپنے پروگرام کے آخری مقرر جانشین یزدانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب سے ابھی خطاب کی دعوت دینے والا ہوں اس سے پہلے میرے عزیز دوستو بھائیو آپ سب ساتھیوں کا انتظامیہ کی طرف سے جو کہ نوجوان قیادت الحمدللہ بڑے ہی ذوق سے شوق سے مسجد کو اچھے انداز سے چلا رہے ہیں اور جو بزرگ بالخصوص ذمہ داران ان میں سے بانیوں میں سے حاجی محمد انور صاحب کافی دیر سے بیمار ہیں ان کے لیے دعا گو بھی ہو اللہ تعالیٰ ان کو صحت والی سلامتی والی زندگی عطا فرمائے تو بھائیو آپ سب کا دل کی تھا گہرائیوں سے شکر گزار ہوں کہ جنہوں نے رات کے طویل عرصے تک اپنا وقت اللہ کی رضا کے لیے دیا اب ہمارے وقت کی گھڑیوں انتظار کی جو گھڑیاں ہیں وہ ختم ہو چکی ہیں الحمدللہ ہمارے جماعت کے معروف مبلغ دائی کتاب و سنت جانشین یزدانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب میک پر تشریف لاتے ہیں اور اپنے مخصوص انداز میں قرآن و سنت کی روشنی میں اپنے انداز میں اپنا بیان آپ سے ارشاد فرماتے ہیں قاری محمد حنیف صاحب ربانی الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل
محمد وبارك وسلم وصل عليه رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی صاحبوں اور عزیز ساتھیوں، اجدائے عظیم الشان پروقار اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، مالک دے حضور درد دل اے دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق محبت دے نال محترم قاری خلیل صاحب اور انہاں دے رفقا نوجوان اس پروگرام کا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو بھی شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ ایکو ایدی بند کر دو، ایکو بیس بالکل آواز ٹھیک کرو، آواز نہیں سے اللہ ذوالجلال والاکرام نے تمام مخلوقات جو انسان نو سب نالوں افضل اشرف اور سب نالوں اعلیٰ بنایا، اور ساڈا ایمان اور عقیدہ ہے کہ جس طرح تمام مخلوقات چوں انسان افضل اور اعلیٰ ہے، ان جی سارے انساناں چوں انبیاء علیہم السلام دی جماعت نو اللہ نے افضل اور اعلیٰ بنایا، اور پھر اسی طرح سارے انبیاء چوں آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک نو اللہ نے سب نالوں افضل اور سب نالوں اعلیٰ بنایا۔ کچھ خوبیاں انساناں دے اندر
مجموعی طور تے پائیاں جاندیاں نے انسان جتنا بھی گناہگار ہوئے، خطاکار ہوئے، سیاہکار ہوئے، او دے اندر کوئی نہ کوئی خوبی ضرور پائی جاندی ہے، اور کوئی بندہ کتنا بھی نیک ہوئے، متقی ہوئے، او دے اندر کوئی نہ کوئی خامی ضرور پائی جاندی ہے۔ یعنی انسان خامیاں اور خوبیاں دا مرکہ نے صرف انبیاء علیہ السلام دی جماعت نو اللہ نے خامیاں تو پاک پیدا فرمایا ہے، اور سب نالو آخر میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام آپ دی ذات پاک دے حوالے نال ساڈا ایمان ہے کہ نبی پاک علیہ السلام نو اللہ نے خوبیاں ہی خوبیاں عطا فرمائیاں نے، بلکہ اگر اس طرح کہاں کہ او خوبی نہیں جیڑی آمنہ دے لال اندر موجود نہیں، ہر خوبی دی اخیر نبی علیہ السلام تے اللہ نے فرمائی۔ تو آئیے میں چند باتاں جو تواڈی خدمت دی اندر پیش کرنا چاہنا کہ اللہ ذوالجلال والاکرام نے پیارے پیغمبر علیہ السلام نو کچھ ایسیاں خصوصیتاں اور ایسیاں خوبیاں عطا فرمائیاں نے جیڑیاں عام لوگاں دے اندر ہونا تے دور دی گل ہے، اللہ نے او خصوصیتاں مصطفیٰ تو علاوہ کسے نبی نو بھی عطا نہیں فرمائیاں، ایسیاں خصوصیات۔ اور آئیے ذرا اللہ دا قرآن سے مات فرما لو۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوتوں اعلان فرما دیو، قل یا ایہا الناس، کہہ دیو، ہمت کرو، گوڈے چھڑو۔ چلو اے نہیں میں آندہ گوڈے چھڑو، جی میں تو آڑے کو سوکھا بیٹھا جاندہ ہے، اونج بیٹھو گوڈے پڑھو، گوڈے چھڑو، پاہمیں میرے لو لمحے پہ آ جاؤ، مینوں کوئی کم از کم اعتراض نہیں۔ اونج اے نہیں مہربانی کرو بھی مینوں پتہ لگدا رہے کہ تسی ماشاءاللہ جیوندے بھی ہوتے اجے جاگ دے بھی ہو، جیوندے تے نظر آ رہے ہو، جاگ دیاں دا ہولی ہولی پتہ لگے گا بھی جاگ دے بھی ہے ہو۔ اللہ تو آنو جیوندیاں بھی رکھے تے نال جاگ دیاں بھی رکھے۔ قاری خلیل صاحب دی محبت ہے، فرما رہے سن بلا تاخیر، یعنی رات دے 12 بجے بلا تاخیر، تے تاخیر ہوں دی دے پھر تے میں فجر دا درس ہی دینا سی۔ بہرحال اے بھی تو اڈی محبت ہے، اللہ اپنی رحمتنا قبول فرما لے۔ میں انشاءاللہ تو اڈا زیادہ امتحان نہیں لواں گا، جلدی جلدی چند باتاں میں تو اڈی خدمت پیش کر کے اجازت چاہاں گا، لیکن جنی دیر تک بیٹھو ذرا ذوق نال، محبت نال، شوق نال اللہ دے کارج بیٹھو، اور ایک بات ابتدا دے اندر ذہن نشین فرما لو، میرے اور تو اڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم تو اڈی آواز کم از کم مسجد چو بار جانی چاہی دیئے صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ السلام دا فرمانے گرامی ہے، جیڑا حضور علیہ السلام تے درود پاک دا منکر ہے او بے ایمان ہے، اور جیڑا منکر نہیں ویسے سن کے پڑھدا نہیں او پکا لانتی ہے۔ آج لانتی نہیں بڑھنا، اللہ دی رحمت دے حقدار بڑھنا ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روزہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا، تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ اور ایک صاحب دل نے بڑی پیاری گل کی تھی، آندھ ہے او جو نام نبی دا سن کر، او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے،
ملک نورانی حق اونا دے اے ملک نورانی حق اونا دے تے اے دعا فرمان دے اور درود نہ پڑھنے والیا رب نہ بخشے جنت تینوں رب نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاوے جنت ہویا حرام بخیلا تو کیوں کر جنت جاوے تے نام نبی دا سن کر مومن آجڑے بیٹھے ہو نام نبی دا سن کر مومن جو درود پچاون سن درود نورانی ملکان او بہت خوشی وچ آون دعا کی کر دینے اور درود پڑھنے والے اللہ بخشے جنت تینو آمین کہہ دیو اللہ بخشے جنت تینو تینار رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی اس واسطے آقا دا نام پاک سن کے نا تے درود پاک دے می پایا کرو حضور علیہ السلام دے اور نبی علیہ السلام دا فرمانے گرامی بھی نوٹ فرما لو آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے قیامت دے دن او بندہ میرے بہتا لاگے ہوئے گا او بندہ بہتا میرے قریب ہوئے گا ان دل تے سارے آدھا ہی کر دیا نا میرے تیرے پنڈ اندر کوئی عالم دین آ جائے کوئی شیخ الحدیث آ جائے کوئی اللہ دا ولی آ جائے کوئی شیخ صاحب آ جائے میں بھی کوشش کرنا تسی بھی کوشش کر دے ہو حضرت صاحب دے لاگے لاگے بھئیے بندہ بڑا نیک ہے مولانا صاحب دے قریب بھئیے پیر صاحب دے حضرت صاحب دے شیخ صاحب دے لاگے لاگے بھئیے اے بڑے اعزاز دی گل میرے آقا فرمان دے نے قیامت دے دن او بندہ سب تو بہتا میرے نیڑے ہوئے گا جیڑا دنیا تے میرے تے درود بہتا پڑھتا رہا ہوئے گا ان کدہ دل نہیں کرتا کہ میں نبی علیہ السلام دے لاگے ہوں جے آمینہ دے لال علیہ السلام دے قیامت نو لاگے ہونا چاندے ہو تے محبوب تے درود بہتا پڑھیا کرو پیارے پیغمبر علیہ السلام تے درود دیاں بارشاں پایا کرو اللہ اللہ پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی ذرا پلے بن کے لے جاؤ آپ فرمان دے نے مسجد جنت دے باغ نے اینا باغاں وچ جدوں آؤ کوئی کھا پی لیا کرو کوئی چار چوگ لیا کرو آقا ایتے کھان پین والی شے کیڑیے ایتے چرن چوگن والی چیز کیڑیے تے میرے آقا علیہ السلام فرمان دے نے مسجد جنت دے باغ نے تے اینا باغاں دا پھل کیے سبحان اللہ اس زبان چو نکلے الفاظ اے کسے مولوی دی خطابت دا رنگ نہیں کسے مفتی صاحب دی زبان دے کلمے تے جملے نہیں اے اس زبان چو نکلے الفاظ نے جدے بارے خود قرآن آندہ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ
والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ اس زبان جو نکلے الفاظ، زبان کیسی پیاری جدے لباں دے اتے رب بول دائے، کیسی پیاری زبان جدے لباں دے اتے رب بول دائے، سونا رحمتا موتی رول دائے، او دا بولنا رب دا کلام آیا، او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا بن کے امام آیا۔ اور کون مصطفیٰ تشریف لے آئے جدے حسن تے رب بھی ناز کرے، جدے حسن تے رب بھی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے، تاہا یاسین مزمل دے، تاہا یاسین مزمل دے، پا رب کو لو لقب تے شان آیا۔ اور مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے، بچیاں روندیاں تے کرلاندیاں نو، میرے محبوب دی آمد تو پہلا بچیاں روندیاں تے کرلاندیاں نو، قبراں وچ پورے آ جاندا سی، بچیاں روندیاں تے کرلاندیاں نو، قبراں وچ پورے آ جاندا سی، اور نہ بے کس تے مظلوماں لئی، اور نہ بے کس تے مجبوراں لئی، سونا رحمت دا پیغام آیا، اور نہ بے کس تے مظلوماں لئی، سونا رحمت دا پیغام آیا، کائنات دا بن کے امام آیا۔ اس پاک زبان دے نکلے الفاظ، آپ فرماندے نے مسجد جنت دے باغ نے، اور انہاں باغاں دا پھل کیے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ۔ پیارے پیغمبر علیہ السلام دا اور ایک اور نبی پاک دا فرمان، ذرا اپنے دل دیاں تختیاں تے منقش کر کے لے جاؤ، اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کرنے والے میرے پاک پیغمبر نے امت نو بہترین نسخہ کیمیا عطا فرمایا۔ آپ فرماتے نے جیڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھ لے، کنی مرتبہ؟ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھ لے کی سبحان اللہ و بحمدہ، سوکھا ہے کہ اوکھا ہے؟ وہ سوکھا ہے کہ اوکھا ہے؟ بڑا سوکھا ہے، نکے نکے بالا نو بھی آؤں ہے سبحان اللہ و بحمدہ۔ اللہ دے پیارے نبی نے قید نہیں لائے، مسجد وچ بہ کے پڑھنا، وضو کر کے پڑھنا، کوئی پابندی نہیں، مسجد وچ بہ کے پڑھ لیتے تاں، گھر دے اندر پڑھ لیتے تاں، بازار دے اندر پڑھ لیتے تاں، زمیندار پٹھے وڈدا پڑھ لیتے تاں، مجھانو پٹھے پاندہ پڑھ لیتے تاں، تار کٹ دے پڑھ لیتے، ہاں جڑیاں 5-7 گالا پہلا اپنے آپ نو پھر 5-7 مجھ نو کرنیا نہیں نا، او دی بجائے اے الفاظ زبان تو پڑھیا کر سبحان اللہ و بحمدہ۔
آمنہ دے لال علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھ لیندہ آقا لبے گا کہ فرمایا زندگی دے تیرے گناہ سمندر دی جھاگ دے برابر بھی ہونگے تے اللہ سارے صغیرہ گناہاں تے معافیاں دے قلم پھیر دے گا۔ اچھا ہونے پڑھن واسطے ٹائم کنا کو لگ دے بڑے آرام سکون نال بھی پڑھیے نہ تے 7-8 منٹ لگ دے اور تھوڑا جا ود کر لو 10 منٹ کر لو چلو اور بڑے سید نال آرام سکون نہ پڑھو حد 15 منٹ لگن کے پڑھ دیاں تے 15 منٹ جے زندگی دے سارے گناہ معاف ہو جان تے سودا مہنگا بولو سودا مہنگا نہیں دے اس واسطے آج رب نال وعدہ میرے نال نہیں آج رب نال وعدہ کر کے اٹھو روزانہ پڑھو گے کہ نہیں اور پڑھو گے کہ نہیں عادت بنا لو طبیعت بنا لو بچیاں دی عادت بناؤ آمنہ دے لال علیہ السلام دا فرمان پلے بن کے لا جاؤ اس واسطے میں عرض کر رہا ہوں میرے پاک پیغمبر علیہ السلام اللہ نے کچھ ایسیاں خصوصیتاں تا فرمائیاں نے جڑیاں کسے اور نبی دے بھی حصے چ نہیں آیا تسی آکھو گے دلیل کیے آؤ ذرا نوٹ فرمایا دے نبی پاک علیہ السلام تو پہلا اللہ دے نبی تشریف لے آن دے رہا جناب آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے انبیاء رسول تشریف لے آئے کوئی ایک علاقے دا نبی بن کے آیا کوئی ایک شہر دا نبی بن کے آیا کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا اللہ سونیا اسی آمنہ دے لال دے بارے سوال کرنے تیرے مصطفیٰ علیہ السلام آپ دا دائرہ نبوت کننا ہے پیارے پیغمبر علیہ السلام صرف عرب والیاں دے نبی نے فرمایا نانا صرف اجمیاں دے نبی نے فرمایا نہیں اللہ یہ صرف کالیاں دے نبی نے فرمایا نا اللہ تیرے مصطفیٰ صرف گورے واسطے نبی بن کے آئے فرمایا نا اللہ کتھوں تک تیرے مصطفیٰ دا دائرہ اختیار اور دائرہ نبوت فرمایا موٹی دی گالے وے کہ قیامت دیاں دیواراں تک جتوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک محمد دی مصطفیٰ ہوئے گی جتوں تک خدا دی خدائی ہوئے گی اتھوں تک محمد دی مصطفیٰ ہوئے گی صلی اللہ علیہ وسلم اللہ فرما رہے ہیں سونے ہو اپنی زبان نبوت تو اعلان فرماؤ قل یا ایوہ الناس اور تمام دنیا جہان دے لوگو تسی عربی ہوتاں وے اجمی ہوتاں وے ایرانی ہوتاں وے عراقی ہوتاں وے گورے ہوتاں وے کالے ہوتاں وے تسی جس ملک دے رہن والے ہوتاں وے مشرق دے ہوتاں مغرب دے ہوتاں شمال دے رہن والے ہوتاں جنوب دے رہن والے ہوتے تاں انی رسول اللہ علیکم جمیعا میں قیامت تک دے آن والے سارے انسانہ واسطے اللہ دا رسول بن کے آیا پتہ لگا میرے پاک نبی تے نبوت دا دروازہ بند ہو گیا ان حضور دے بعد کوئی نبی آنا بولو تو آٹے بھی کو گھڑبڑ لگ دیئے بھئی حضور دے بعد کوئی نبی آنا آمنہ دے لال علیہ السلام دے بعد خود حضور علیہ السلام نے فرمایا آپ فرماتے ہیں میرے بعد 30 بندے ایسے ہوں گے تے انہیں جو ہر ایک کا دعویٰ اے ہوئے گا میں اللہ دا نبی ہاں ہر ایک آکھے گا میں اللہ دا نبی ہاں تے سونے ہو انہیں جو کنے کو نبی ہوں گے تے میرے مصطفیٰ فرماندے نے علیہ السلام آپ فرماندے نے 30 بندے
میرے تو بعد نبوت دا دعویٰ کرنگے تری دے تری جھوٹے ہونگے، تری دے تری جھوٹے ہونگے۔ ایک اور گل نوٹ کر لو، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، امام صاحب دا قول ہے کہ اگر کوئی بندہ نبوت دا دعویٰ کرے نا تے کوئی دوسرا بندہ او دے کول پوچھے بھی تیری نبوت دی دلیل کی ہے، او بندہ بھی دارہ اسلام جو خارج ہو جائے گا۔ او تینوں اپنے مصطفیٰ دی نبوت تے اینا بھی یقین نہیں۔ اچھا آج اسی آنے مرزا کانا سی، مرزا کوجا سی، مرزا پیڑا سی، مرزا اینجدہ سی۔ اچھا چلو کانا ہویا، پہنگا ہویا، جویں دا بھی ہویا، تے جے اے سونا ہوندا 6 فٹے دا قد ہوندا، رنگے دا چٹا ہوندا، ایڈا ایڈا موٹا دا اکھ دا ڈیلا ہوندا، تے پھر نبی مان لینا سی؟ اور بولو خدا دی قسم اٹھا کے کہنا نبوت دا دروازہ مصطفیٰ علیہ السلام تے اللہ نے بند کر دیتا ہے، ایک کہہ کے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ او ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا۔ نماہن نبی جگتے، نماہن نبی جگتے، آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا۔ اور جتھے رات معراج سرکار پہنچی، جتھے رات معراج سرکار پہنچی، 7 فلکانوں چیر جا پار پہنچی، مقام اس دے نبیاں چوں جا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا۔ اور پھر ان پیر جگتے جویں برساتی ڈڈیاں، دعوے ہزاراں تے پگانے وڈیاں، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا۔ اور روڑا نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر علیہ السلام تے نبوت دا دروازہ بند کر دیتا ہے۔ اور اے او خوبی ہے نبی پاک علیہ السلام دی، او صفت جیڑی ہور کسے نبی دے حصے چ آئی۔ اساں ساری کائنات نالو رشتے توڑ کے، ساری کائنات نالو اپنے ناتے توڑ کے مدینے والی سرکار نال ایویں نہیں رشتہ جوڑیا۔ سیانے آندے نے پانی پیئے پون کے تے مرشد پھڑیے، بولو مرشد پھڑیے، اور اللہ دا شکر ہے اساں چن کے پھڑے ہیں۔ بیعت بدل دی رہی دی ہے نا، ایدگاہ انہا حضرت صاحب دی بیعت کیتی ہے، اگلے سال انہا دی بیعت توڑ کے
تے ہور ایک دی بیعت کر لی. کیوں بھائی جی او اے دے نالوں نیک بہتے نے, اے دے نالوں چنگے بہتے نے, اے دے نالوں متقی بہتے نے, اے دے نالوں حیادار بہتے نے. اگلے سال اے نہیں بیعت توڑی تے اس تو اگلے دی کر لئی جی اے او دے نالوں بہتا نیک ہے, او دے تو زیادہ متقی ہے. اساں اکو وارا مدینے والے دی بیعت کی تھی. اساں اکو واری مدینے والی سرکار دی بیعت کی تھی. نام مصطفیٰ نالو چنگا کوئی آئے تے نہ سانو بیعت توڑنی پے. حضور نالو چنگا کو ہو سکتا ہے؟ رب نے محبوب جیسا دجا بنائے ہی کوئی نہیں. خدا دی قسم اٹھا کے کہنا پیارے مصطفیٰ علیہ السلام جیسا رب نے دجا بنائے ہی کوئی نہیں. اور ایسا ایویں نہیں ہر پاسوں ناتے توڑ کے مصطفیٰ علیہ السلام نہ ناتا جوڑیا. پانی پیے پون کے تے مرشد پڑھیے چون کے. ایک آمد نام دی گالے پہ راضی ہونے سن سن کے. ایک آمد نام دی گالے پہ راضی ہونے سن سن کے. کہندے پانی پیو پون کے نالے مرشد پڑھیو چون چون کے. کہندے پانی پیو پون کے نالے مرشد پڑھیو چون چون کے. اساں چون کے جے مرشد پڑھیا, اساں چون کے جے مرشد پڑھیا. جیدہ سب نالوں اچھا ستارہ ہے. اساں چون کے جے مرشد پڑھیا جیدہ سب نالوں اچھا ستارہ ہے. ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے. جیڑا لڑ اس دے لگ جاوے, جیڑا لڑ اس دے لگ جاوے, انہوں ملنا عجب نظارہ ہے. اور لوکی مرشد پھاڑ دینے چھوٹے, ساڑا چھوٹے انال تے جوڑ نہیں. لوکی مرشد پھاڑ دینے چھوٹے, ساڑا چھوٹے انال تے جوڑ نہیں. ساڑا مرشد کملی والا, ساڑا مرشد کملی والا, جد جیا جگ وچ ہور نہیں. کون؟ محمد صلی اللہ علیہ وسلم. اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم رب العالمین نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو او شان تے عظمت عطا فرمائے اور او خوبیاں تے خصوصیتاں مصطفیٰ علیہ السلام نو عطا فرمائیاں جیڑیاں اور کسے نبی دے حصے چ نہیں آئیاں. میں تھوڑا جا تانوں اگے لے چلا. کائنات دے امام علیہ السلام نو اللہ ذوالجلال والی کرام نے بیت اللہ تو بیت المقدس تک بلایا, پھر بیت المقدس تو سدرۃ المنتہا تک دا سفر کروایا. اور اے او سفر ہے جتھے اور کوئی نبی بھی پہنچ سکیا نہیں. حضور علیہ السلام تشریف فرمانے مکہ پاک دے اندر جبریل امین اور نوریاں دے سردار, نوریاں دے سردار جبریل امین نے تے میرے مصطفیٰ دے دروازے دے پہرے دار نظر آ رہے ہیں. سبحان اللہ. حضور علیہ السلام آرڈر مل گیا, جبریل جی رب جلیل کی آرڈر ہے. فرمایا جا میرے مصطفیٰ علیہ السلام نو لے گیا. سبحان اللہ. وہ سائیں دی کھوئی والے ہو, اردہ گرتو آن والے ہو, پروانے ہو قرآن دے ہو. یار ذرا اندازہ فرماؤ نا, لے جان والی ذات رب العالمین دے, جان والی ذات محمد مصطفیٰ دے. ساڑھا ایمان جان والا بھی آلہ تے بلان والا بھی, جان والا بھی آلہ بلان والا بھی آلہ. اے
میزبان بھی آلہ تے اے جان والا مہمان بھی آلہ او دے جیسا میزبان کوئی نہیں مصطفیٰ جیسا مہمان کوئی نہیں جبریل امین نو آرڈر مل گیا جبریل جی رب جلیل کی آرڈر فرمایا جاؤ میرے مصطفیٰ علیہ السلام نو لے کے آ جی مالک میں حاضر جبریل امین آئے نے اور انداز بڑا پیار ہے اللہ والوں جبریل نو حکم ہویا اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دادا جا کے آکھی میرے محبوب تائیں ساڑیاں الفتاں دا آکے مول پادا سانو کسی نے پیار ہوئے نا جنہوں اللہ نے کوئی 4 ٹکے مال دولت پیسے عطا کیتے ہون تے کسی نے محبت ہوئے یار سجن ساتھی ہون تے اسی آنے آ بھئی اہل کا تینوں مری بھرا لے آئیے آ تینوں ایوبیہ بخا لے آئیے آ بھئی تینوں نران کغان دی شہر کرا لے آئیے بہتا اور کسی نے اللہ نے کوئی 4 ٹکے دیتے نہیں آندہ ہے آؤ کاری صاحب تو آنو عمرہ کرا لے آؤ تو انہوں مکہ وکھا لے آئیے مدینہ وکھا لے آئیے اسی دے انے جو گئی ہے نا قربان جاواں عرش والا کہہ رہے ہیں جبریل جا مصطفیٰ نو لے کے آ محبوب آؤ تو انہوں جنت دی سیر کرا دے آؤ میرے محبوب تو انہوں 7 آسمانہ دی سیر کرا دے اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دادا جا کے آکھی میرے محبوب تائیں ساڑیاں الفتاں دا آکے مل پادا تے سونے نالے 7 آسمانہ دی سیر کر جا نالے 7 آسمانہ دی سیر کر جا اپنی 10 جا ساڑی سن سنا جا اور جلدی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا جلدی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انجا آجا آ جبریل نے ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے فرق ویکھ لے نبی پاک دا اسی سونے نا ایڈے بے ہوش ہو کے سونے کراڑے گوانڈیاں گھر بھی سنے جاندے اکھاں ستیاں دل ستا کان ستے جیوں ستے ستے ہی ستے پیغمبر دا فرق ہے وے کہ میری سرکار دیاں اکھاں سو جاندیاں نے دل جاگدا رہندا ہے حضور دیاں اکھاں سو جاندیاں نے بولو دل میری سرکار دا جاگدا رہندا آج جبریل نے ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہنے اکھاں ستیاں جاگدا دل اے پر تار دل دی دور پہنچا رہنے نبی پاک علیہ السلام دا عام لوگاں نالوں فرق محبوب دیاں اکھاں سو جاندیاں نے میری سرکار دا دل جاگدا رہندا اللہ ذوالجلال دے آرڈر نال جبریل امین لین واسطے آئے اور حضور فرماندے نے جبریل براق لے کے آئے تے مینوں کہن لگے حضور ایدے تے سواری کرو میں لاگے ہویا نا نبی علیہ السلام فرماندے نے براق تے بہن لگا لاگے ہویا تے براق نخرے وخان لگ پہ شوخیاں جی میں تسی بیندے ہو نا گھوڑا چنگی نسل دا ہوئے سونا ہوئے تے بڑا پیار نال پالیا ہوئے تے جدو مالک وہ دے لاگے جاندہ ہے تے نخرے کردہ ہے کدی ایدر سیر مارے گا کدی ایدر پوشل مارے گا حضور فرماتے ہیں میں لاگے ہویا نا تے براق نخرے وخان لگ پیا ذرا تھوڑا جا ہلن جلن لگ پیا کان وچ جبریل آندے نے کی کرن دے ہیں تینوں پتہ نہیں تیرے تے سواری کون کرن لگا ہے
تینوں پتہ نہیں تیرے تے سواری کون کرنے والی ہستی ہے، اے تے اونے جنہ دا نام محمد۔ آقا فرماندے نے جیڑا ہونی شوخیاں وخاندہ سی پیا، نخرے وخاندہ سی پیا، میرے آقا فرماندے نے انج سٹیٹ کھڑا ہو گیا تے پسینیوں پسینی ہو گیا، محبوب دا نام سن کے پسینیوں پسینی ہو گیا۔ آپ فرماندے نے میں براق دے بیٹھا، بیت المقدس تشریف مصطفیٰ لے کے آگیا نے، انبیاء دی جماعت موجود ہے، مسلح خالی ہے، اللہ جس مسلح تے کون کھڑا ہوئے گا؟ آدم علیہ السلام ساری اولاد دے باپ نے وہ کھڑے ہوں گے، جناب ابراہیم علیہ السلام، اللہ تیری رضا دی خاطر آگوے چھالا ماریاں او مسلح امامت تے کھڑے ہوں گے، جناب اسماعیل علیہ السلام تیری رضا دی خاطر اپنے گلے تے چھری رکھوا لے، اللہ او مسلح امامت تے کھڑے ہوں گے۔ اے عرشاں والے ربا 950 سال جناب نوح نے واضح فرمایا او مسلح امامت تے کھڑے ہوں گے، اللہ جناب موسیٰ علیہ السلام اونا نال تساں آپ براہ راست گلاں کیتیاں، میرے مالک جی او جناب موسیٰ مسلح تے کھڑے ہوں گے، یا جناب عیسیٰ علیہ السلام تساں اپنے خاص کلمے نال اپنی محبت نال پیدا فرمایا، مسلح تے جناب عیسیٰ علیہ السلام کھڑے ہون گے، فرمایا نہیں، آدم دا مقام اپنی جگہ، نوح نبی دا مقام اپنی جگہ، خلیل اللہ ذبیح اللہ دا مقام اپنی جگہ، یوسف و یعقوب علیہ السلام دا شان اپنی جگہ، حضرت کلیم اللہ تے روح اللہ انہاں دی عظمت شان اپنی جگہ، اور آج مسلح امامت کھڑا ہوئے گا تے آمینہ دا لال کھڑا ہوئے گا۔ کیوں؟ جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا، اے تے ساڑھا حوصلہ نا، اے بھی آکھی جانے ہیں حضور ایتھے ہی نے تے مسلح دے بھی آپ ہی کھلو جانے ہیں، اے تے ساڑھا مولویاں دا حوصلہ ہے، اے بھی ہے کہ حضور ایتھے ہی نے تے میری سرکار دے ہوندیا کسے نو مسلح تے کھڑے ہون دی جرت ہو سکتی ہے، یہ تو ساڑھی جرت ہے، عقیدہ بھی ہے، سوچ بھی ہے کہ حضور ایتھے تشریف فرمانے تے مسلح امامت تے بھی آپ کھڑے ہونا، حالاں عقیدہ کیے جتے ہووے محمد اے ہوئی نہیں سکدا، مسلح تے کوئی کھلوئی نہیں سکدا، صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے شان عطا فرمایا، اور پھر تسی اندازہ کرو ہاں، زمین تو لے کے 7ویں آسمان تک دا سفر جیڑا ہے تقریباً 3500 سال دا ہے، کنے 3500 سال دا سفر ہے، تے نبی علیہ السلام ہو کے آگئے کنے سال ہیں، کنے سال ہیں، اسرا بعبدہ لیلاً، رات بھی ساری نہیں، لیلاً رات کچھ ہی سے دے اندر، لیلاً اللہ مصطفیٰ نو لے گئے راتوں رات لے آئے راتوں رات۔ ہانی دے کرونا نبی علیہ السلام نکلے صبح ویلے تے آپ فرماندے نے ہانی راتی میں بیت المقدس ویکھ آئے، اور تو انہوں پتہ ہے مکہ پاک تو بیت المقدس دا سفر 1.25 مہینے دا سفر ہے، 40 دناں، بساں کاراں موٹراں ہوائی جہاز دا دور نہیں سی، پیدل گھوڑیاں تے خچراں تے 1.25 مہینے دا سفر، تے نبی علیہ السلام فرماندے نے ہانی راتی میں بیت المقدس ویکھ آیا، تے ہانی عرض کر دیا نے حضور سانو تے 10 چھڑیا جے نا سی تے منن آلیاں چوہاں، آقا باہر نہ کسے نو نہ لے آجے، مننا کنے جے باہر نہ لے آجے،
مرضی رب دی حضور باہر نکلے اگوں بے ایمان ابو جہل لب گئے کہنے لگا سنا بھائی محمد صلی اللہ علیہ وسلم کوئی نویں تازی آقا فرماندے نے نویں تازی سننی تے راتی میں بیت المقدس ویکھ آیا ہے واقعی فرمایا بالکل گیا کو دو چار گماشتے اپنے ساتھی نال لے کے آیا حضور نو کہنے لگا وہ جیڑی گل لگے کہن ڈے سو وہ دے تے ہون بھی پکے ہو فرمایا ہاں راتی میں بیت المقدس ویکھ آیا کہن لگے گل سنو اسی بھی تجارت دے سفر کرتے رہنے ہیں بیت المقدس اساں بھی ویکھے ہیں تے جے واقعی تو راتی بیت المقدس ویکھے آئے تے 10 بیت المقدس دے دروازے کنے نے یا اللہ میں کو دروازے گنن گیا میں کو ایتھے تسی آئے ہو کوئی جڑ والے تو آیا ہوئے گا کوئی مکو آنے تو آیا ہوئے گا کوئی کتوں آیا کوئی کتوں آیا تے تسی جا کے آکھو راتی بھئی اسی سائیں دی کھوئیاں جلسہ سن کے آیا تے وہ آکھے سچی مچی تے 10 پھر مسیح تے ٹوٹیاں کنیاں لگیاں سن ہے پکھے کنے لگے سن تسی آکھو گے عقل مندہ میں پکھے گنن نہیں گیا میں ٹوٹیاں گنن نہیں گیا میں تے گیا جلسہ سن کے واہ سن کے آ گیا ہوں اللہ میں کوئی بیت المقدس دے دروازے گنن تے گیا نہیں تے کافر بیت المقدس دے دروازے پوچھ دینے پیا اللہ فرماندے نے محبوب دل نہیں چھوٹا کرنا پریشان نہیں ہونا اللہ نے سارے پردے ہٹا کے بیت المقدس مصطفیٰ دے سامنے کر دیتا ہے لاؤ میرے محبوب اچھا ادو ایک گال شاید سمجھ نہ ہوندی ہوئے آئی تو 1400 سال دی گل ہے کہ لائیو ایک میں ہو سکتا ہے ہون سمجھ آ رہی ہے کہ کوئی نہ پتہ جتے لگا ٹھیک ہون سمجھ آ رہی ہے کہ کوئی نہ جماعت بیت اللہ جو ہو رہی ہے تے ایتھے بہ کے ویندے ہو کہ نہیں وہ ویندے ہو کہ نہیں ٹی وی شی بھی رکھے جے ویسے تے نیک لوگ معلوم ہوندے ہو ٹی وی شی بھی نہیں ہونے تواڈے کو جماعت مسجد نبوی چ ہوندی ہے اسی ایتھے بہ کے وینے نالے سننے ایدہ مطلب ایوے عرش والے رب نے سارے پردے ہٹا کے میرے مصطفیٰ دے سامنے بیت المقدس فرما دیتا محبوب سونے ہو گن دے جاؤ تے کافرانوں 10 دے جاؤ پیارے پیغمبر علیہ السلام نو رب العالمین نے بیت اللہ تو بیت المقدس تک پہنچایا حضور علیہ السلام نو پھر بیت المقدس تو سدرۃ المنتہا 7 آسمانہ تو سدرۃ المنتہا تک مصطفیٰ علیہ السلام نو پہنچایا اور اے او نبی پاک دی خصوصیت جیڑی ہور کسے نبی دے حصے چ آئی نہیں میں گل نیڑے کرا تو آڈا ادھار ہے انشاءاللہ پھر گل نیڑے لے جا دنیا دے اندر بھی میرے مصطفیٰ دی اے عزت ہے قیامت دا دن ہوئے گا اللہ دا دربار لگا ہوئے گا تے اوتھے بھی رب العالمین نے جو عزت اپنے آخری نبی مصطفیٰ نو دینی ہے کسے ہور نبی دے ہی سے چاؤنی نہیں نبی علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال والاکرام اج بڑے غصے دے اندر کرسی انصاف تے تشریف فرمانے آسمان دا سورج سوا نیزے تے آ گیا 1 میل دے فاصلے حدیث پاک دے جڑے الفاظ 1 میل دے فاصلے تے سورج آ گیا زمین تانبے دی بن چکی ہے لوگ تڑپ دینے پہ پریشانی دا عالم ہے جناب اس حضرت آدم علیہ السلام کل چلے گا تسی ساڑھے ابا جیو آؤ رب دے دربار سے ساڑھی سفارش کرو جناب آدم علیہ السلام فرمان گے میں نہیں کر سکتا اے جناب نوح علیہ السلام کل چلے جان گے حضرت تسی اللہ دے بڑے پیارے دے برگزیدہ و مقرب ہو 950 سال اللہ دی توحید دے تسی تذکرے کر دے رہے اعلان کر دے رہے آؤ ساڑھی سفارش
سفارش کرو. جناب نوح علیہ السلام جواب دے دیں گے, حضرت خلیل اللہ جواب دے دیں گے, حضرت کلیم اللہ جواب دے دیں گے. تسی انج کرو جناب عیسیٰ علیہ السلام وال چلے جاؤ. اے حضرت عیسیٰ وال چلے جان گے تے آکھن گے حضرت کوئی نہیں جے ٹردا آؤ ساڈی سفارش کر دیو. اے جناب عیسیٰ علیہ السلام فرمان گے ایویں پھر دیو لامبے چامبے, آج تھے کام آنا ہے تے محمد کریم نہیں آنا ہے. سیانے آندے نے یاری اوتھے لاؤ جیڑا توڑ نبھائے, یاری اوتھے لاؤ جیڑا توڑنے بھائی جیڑا وچکار ہی چھڑ جائے او یاری کا دی او تے چھولیاں دا وڈ ہویا او یاری کا دیئے. یاری لا مصطفیٰ نال جیڑا جنت الفردوس تک پہنچا دے. میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے میرے کول آ جان گے, آکے کہن گے حضرت کوئی نہیں جے ٹریا آؤ رب دے دربار چ ساڈی سفارش کر دیو. میری سرکار فرمان دینے میں ٹر پواں گا تے رب دے عرش دے تھلے جا کے سجدے پہ جاواں گا. اور لوگو رب نو منانا ہوئے تے سجدیاں چ پہ پہ کے منائی دے. اے نبی پاک دا طریقہ آپ فرمان دینے میں سر سجدے رکھ لواں گا. ایک لمبا عرصہ اللہ دے دربار جو سجدہ نبی پاک علیہ السلام فرمان گے اور میں قربان جاواں اللہ اوتھے ہی اپنے مصطفیٰ علیہ السلام نو یاد کروان گے حمداں ثناواں بڑائیاں کبریائیاں جو میرے محبوب پیغمبر علیہ السلام نے اللہ دیاں کرنیاں نے. آقا سجدے دے اندر نے اللہ ذوالجلال فرمان گے ارفع راسک ارفع راسک. محبوب اپنا سر مبارک چکو سال توتا تسی مانگ دے جاؤ میں ماندا جاواں گا. تسی مانگ دے جاؤ میں ماندا جاواں گا. میرے محبوب علیہ السلام اپنا سر مبارک سجدیوں چک لیں گے اور انداز بڑا پیارا ہے. رب نے کرم دی چھاں کرنی ہے. مولوی جی بہ جو کٹھے ہی چل رہے ہوں. اچھا رب نے کرم دی چھاں کرنی ہے, رب نے کرم دی چھاں کرنی ہے. سونے نے جدوں ہاں کرنی ہے, رب نے کرم دی چھاں کرنی ہے. سونے نے جدوں ہاں کرنی ہے. سار سجدے چوں چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی ہے. سار سجدے چوں چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی ہے. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنا سر مبارک سجدیوں اٹھان گے تے آکھن گے کہ امت میری بخشو مولا, اے امت میری بخشو مولا. اگلی گل میں تاں کرنی ہے. امت میری بخشو مولا اگلی گل میں تاں کرنی ہے. تے رب العالمین فرما رہے ہیں محبوب پریشان نہیں ہونا, جنہ اطاعت کیتی تیری جنہ اطاعت کیتی میری میں جنت آجو دے نہ کرنی ہے. میں جنت آجو دے نہ کرنی ہے. رب نے کرم دی چھاں کرنی ہے. سونے نے جدوں ہاں کرنی ہے. دعا کریا کر اللہ سانو جویں ایتھے
اکٹھیاں فرمایا مولا جنت الفردوس وچ اکٹھیاں فرما دے، اور ایسے مصطفیٰ علیہ السلام کہ جنہاں نو اللہ ذوالجلال نے او شان منصب مرتبہ عطا فرمایا جو کسی اور دے حصے چ نہیں آیا۔ اللہ کو دعا ہے اللہ ایسے عظیم نبی دا سانو سچا تابعدار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ ساڑھے محترم میاں صاحب تشریف لے آئے نے، میاں سی ڈی سینٹر تو انہوں انہاں دے چینل تو یوٹیوب چینل تو علماء کرام دے بیانات ریسرچ کرو تے انشاءاللہ مل جان گے۔ اسی طرح یاسین اسلامک انہاں کولوں بھی علماء کرام دے بیانات انہاں دے یوٹیوب چینل تو سرچ کرو، انشاءاللہ علماء دے بیانات سنو بھی۔ حاجی محمد انور اس مسجد دے بانی انہاں واسطے دعا فرماؤ اللہ انہاں مکمل شفا عطا فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم صلی علیہ۔ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڑھے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولادانو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڑیاں اولادانو اپنے دین دے خادم بنا۔ اے میرے مولا اپنے اس کارنو رہندی دنیا تک آباد فرما۔ مولا جو انو آباد رکھ دینے تو نہ دے کرانو آباد فرما۔ اللہ کتاب و سنت دا بول بالا فرما، اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما، فلسطین دے مسلمانہ دی مدد فرما، مقبوضہ کشمیر دے حریت پسندہ دی نصرت فرما، ساڑھا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا۔ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔